نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہم ان باتوں پہ جھگڑنے والے نہیں ہیں، ہم کہتے ہیں ہم بھی نسبت کا احترام کرتے ہیں، تم بھی نسبت کا احترام، مل کے کام کریے۔ پچھلے سالوں بیلی کے اندر شاہ جی کربلا مولا نہ چلیے، میں کیا بختاں لے جانتے ہیں، میں کیا کربلا دی مٹی نو بھی سلام ہے۔ شاہ جی جڑا 40 میلاں چ دفن ہو جاؤ جنتی ہے، میں کیا جنتی تے آئے پر میل گھٹ دسے نہیں، 40 میل نہیں، 400 نہیں، 40 کروڑ میل کر لے، اوے سینے چ حسین وسنا چاہیے، دنیا تے جتھے بھی ہوئے تے جنتی ہے۔ نہیں شاہ جی بالخصوص جڑا کربلا چ دفن ہوئے وہ جنتی، میں کیا وجہ؟ شاہ جی کربلا ہے، میں کیا کربلا دی شان کی ہے؟ شاہ جی مولا حسین دا مزار، تے میں کیا مولا حسین دی شان کی ہے؟ تو شاہ جی نبی دے نواسے، نبی دے دوترے، تے میں کیا جس جگہ پہ میرے نبی کے نواسے امام علی مقام امام حسین علیہ السلام کا مزار ہو، ارے اس مزار کے 40 میل میں دفن ہو جائے تو نسبت حسین کی وجہ سے وہ جنتی ہے، ارے جس مٹی میں نہیں، جس 40 میل میں نہیں، جو حسین کے نانے کے مزار میں دفن ہے، جو حسین کے نانے کے مزار میں دفن ہے۔ اور بیلیا دھیان کر، جے حسین دی نسبت نال جنتی ہے تو حسین دے نانے دی نسبت بھی جنتی بنا۔ آجا لڑائیاں مکائیے، رل کے کریے، اسی تے پیغام محبت دا دینے آ، آجا رل کے ذکر کریے نبی دی آل، نبی دی اصحاب، نبی دی ازواج دا، انہاں دے عملہ تے تنقید نہ کریے، رب جانے رسول جانے۔ بلکہ میرے والد کریم حضور تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ، آپ ایک مثال فرماندے ہوں سن، آج میں پوانے والوں تو وہ مثال دے کے ٹو جانا۔ آپ فرماندے ہوں سن ایک تیرے دم بدلے نوکر سارے ٹبر دے، ایک تیرے دم بدلے نوکر سارے ٹبر دی۔ مثال فرماندے ہوں سن کہ بی بی جو کلمہ پڑھ دیئے نا تے نکاح کر کے آن دیئے میں قبول کیتا، تے قبول کر کے جو مالک دے کھا رہا ہوں دیئے تے غیر نو بوہ نہیں لنگن دین دی، غیر نو بوہ نہیں لنگن دین دی، گھر بیٹھی ہوں دیئے، مالک بازار ٹور جاندہ ہے، مالک دوجے شہر ٹور جاندہ ہے، وہ گھر دے اندر کدی ساس دی خدمت، کدی سورے دی خدمت، کدی دیوران دی خدمت، کدی ننانا دی خدمت، کدی آن جان والوں چاہ پیان دی، انہوں پوچھ تو کملی تے نہیں، تو پاگل تے نہیں، تو دیوانی چھلی تے نہیں، کبھی مالک تیرا گھر کو نہیں، اینا دی خدمت کرنی ہے، تیرے کی لگ دے؟ کہن دیئے میرے تے کچھ نہیں لگ دے، نہیں چلیے جے تیرے لگ دے کچھ نہیں تے خدمت کا دی، جے تیرے لگ دے کچھ نہیں تے خدمت کا دی۔ وہ کہن دیئے چھلا چھلی میں نہیں، چھلا تو ہیں، میرے تے کچھ نہیں لگ دے، میرے مالک دا تا سب کچھ لگ دے نے نا، اے میرے کچھ نہیں لگ دے، میرے مالک دا سب کچھ لگ دے نے، اے میرے مالک دی ماں ہے، اے میرے مالک دا باپ ہے، اے میرے مالک دے پھران ہے، اے میرے مالک دے رشتہ دار نے، اے میں انہاں دی خدمت تاں کرنیاں، اے راضی رہن تے مالک راضی رہندا ہے، اے ناراض ہو جانا تے مالک ناراض ہوندا ہے، میرا گھر نہیں وسدا، میں اجڑنیاں جے اے ناراض ہو جانے، اے ایک تیرے دم بدلے نوکر سارے ٹبر دیاں، اے سنیاں بھی کلمہ کسے چودھری دا نہیں پڑھیا، کسے وڈیرے تے وزیر تا نہیں پڑھیا، سنیاں کلمہ کسے چٹھے چیمیں بھیرک بھریا، رہا ملک توانے تے کھرل تا نہیں پڑھیا، سنیاں نے کلمہ کسے مولوی مفتی قاضی ملا تے کسے پیر تے مفتی تا نہیں پڑھیا، اے سنیاں کلمہ پڑھیا تے آمینہ دے لال دا پڑھیا ہے، سنیاں کلمہ پڑھیا ہے سیدہ زہرہ سلام اللہ تے باپے دا پڑھیا ہے، تے سنیاں کلمہ نبی دا پڑھیا ہے، مالک نبی نو منے تے کدی شانہ صدیق دیاں بیان کرنا ہے، کدی عمر دیاں بیان کرنا ہے، کدی عثمان غنی، کدی حیدر تے علی علی کرنا ہے، کدی یا حسن تے یا حسین آنے، کدی ازواج رسول سلام، کدی نبی دے آباء سلام، اے سنیا اے تیرے کی لگ دینے، اسی آنے چھلیا اے راضی رہن تے مالک راضی رہن، اے ناراض ہو جان تے مالک ناراض ہوندے، اسی انہاں نو سلام تاں کرنے آ، ایک سونا تیرے دم بدلے نوکر سارے ایک سونے تیرے پیچھے اسی جیڑا، اے کمی دا کم کی ہوندا ہے، کمی دا کی کم ہے، چودھری جے دے گھر ٹر جائے نا کمی بوئے تے نہیں کھلوندا، کمی بھی مگر
جڑا چودھری دے گھر آ جائے جو چودھری گھر واڑ لے کمی ڈکدار نہیں کمی دا کم ہے چودھری وال ویکھے مالک وال ویکھے سنی کمی ہے نبی تے نبی دی آل دا اسی تے وینے جیدے وال مالک تر گیا سنیاں انہوں بھی سلام کیتا ہے جیڑا مالک دے گھر آیا سنیاں انہوں بھی سلام تاکہ مالک جانے تو دے کم جانے اسی کمی ہے ساڈا کم ہے سلام کرنا اسی تے نبی دی ہر نسبت دا احترام کرنے ہاں ساڈا سنیاں دا تے عقیدہ یہ وے کنڈ کرنا تو پنجا کنڈ کرنا تو پنجانو تے منہ موڑ نہ باراں تو پڑھو گے میرے نال بابا جے اسی پنجاں دے بھی منن والے اسی 12 دے بھی منن والے اسی پنج تن دے بھی غلام ہاں اسی 12 اماماں نوں بھی سلام کریے کیونکہ میرے نبی دی اولاد ہے باواز بلند میرے نال آکھو کنڈ کرنا تو پنجانو تے منہ موڑ نہ باراں تو منہ موڑ نہ ویکھو جڑا کھبے سجے پنج تنی بیٹھا ہویا ہے ایتھے یزیدی نو دعوت نہیں کھولی تے شمر دی فکر والے نو دعوت نہیں یزیدی پویں اٹھ کے ٹر جائے پر مینوں کوئی غرض نہیں میرا پیغام اونوں ہے جڑا حسینی ہے جڑا پنج تنی ہے باواز بلند میرے نال آکھو کنڈ کرنا تو پنجانو کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ باراں اسی نبی دے بھی غلام اسی مولا علی دے بھی غلام اسی سیدہ زہرا نو بھی سلام کریے اسی مولا حسن مولا حسین دے کمی اسی امام زین العابدین دے منن والے اسی امام باقر امام جعفر صادق امام موسیٰ کاظم امام علی رضا محمد تقی علی نقی حسن عسکری نبی تو لے کے آخری سید امام محمد مہدی علیہ السلام کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ باراں تو منہ موڑ نہیں حالے بھی نہیں بولے جڑا جڑا حسینی ہے نا میری انہوں دعوت تے جے نبی دی آل دا ذکر کرن لگے منہ بند ہونا ہے نا تے اٹھ کے ان بھی ٹر جائے چلیا جے نبی تے نبی دی آل دا ذکر نہیں کرنا تے رب زبانہ دیتیاں کیوں نے زبان تے ملی نبی تے نبی دی آل دا ذکر واسطے اس وجہ تو منہ بند کر کے نہ میں اچھی میرے نال آکھو کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ منہ موڑ نہ باراں تو ہن اگلی بیکرا میرے سنو پھر میرے نال آکھیا جے میں اپنے عقیدے دی وضاحت کرن لگا کنڈ کرنا تو پنجانو تے منہ موڑ نہ چاراں تو اسی پنج تن دے بھی منن والے اسی حق چار یار بھی کہن والے آؤ ذرا مل کے فضا گونجے میں آکھاں گا پنج تن پاک تساں نے حق چار یار پنج تن پاک نہیں ہاتھ چوکے آکھو پنج تن پاک بولو حق چار یار پنج تن پاک بولو چار یار پنج تن پاک بولو چار یار بولو حق چار یار بولو حق چار یار بولو حق چار یار کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ باراں تو نہ چاراں تو بلکہ پھر سن لو میں پھر بدلنا پیا کنڈ کرنا تو پنجانو تے منہ موڑ نہ یاراں تو نبی دے ہر صحابی نو سلام ہے اسی نبی دے ہر صحابی دے منن والے ہاں وہ ہر نبی دا صحابی جنتی ہے کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ باراں تو نہ چاراں تو نہ یاراں تو کیونکہ جنت تے جہنم دی گل یار تے مکنی جنت تے جہنم دی گل وہی آل دے منن والیا اج فضا گونجے دنیا نو پتہ
پتہ لگ جائے سنی پنج تنیے سنی نبی دی نسبت دا احترام کردا ہے اپنی زباناں نو کھول کے ذرا لوکاں نو دس دے جنتیاں دی علامت ہے اے نبی دی آل نال پیار کردے نے کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ بارہ تو نہ چارہ تو نہ یارہ تو کیونکہ جنت تے جہنم دی گل آل تے مکنی جنت تے جہنم دی گل آل تے مکنی الہی بہکے بنی فاطمہ الہی بہکے بنی فاطمہ کہ بر قول ایمان کنی فاطمہ کہ بر قول ایمان کنی فاطمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دستو دامان آل رسول کیونکہ گلیال تے مکنی گلیال تے مکنی تو ہے یعنی نور تیرا سب گرانا نور کا تو ہے یعنی نور تیرا سب گرانا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آب تطہیر سے جن کے پودے جمے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام شاہ حمد رضا خان بریلوی فرمان دینے پہ آب تطہیر سے جن کے پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام ہے وہ خون خیر الرسل سے ہے جن کا خمیر خون خیر الرسل سے ہے جن کا خمیر اس کی بے لوث طینت پہ لاکھوں سلام کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول بیدم یہی تو پانچ ہیں مقصود ہے کائنات بیدم یہی تو پانچ ہے مقصود کائنات حسن و حسین مصطفیٰ اور فاطمہ علی گلیال تے مکنی جنت تے جہنم دی گل آلت مکنی اور انہوں صرف شعر ہی نہ سمجھیا جے آجا میں تنوں دسا میرے نبی دا ہر صحابی جنتی میرے نبی دا ہر صحابی سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ عشرہ مبشرہ جنہاں نو جنت دیاں بشارتاں میرا رب دیندہ ہے میرا نبی دیندہ ہے حضرت سعد بن ابی وقاص یقینی جنتی نے مگر انہاں دا سگا پتر انہاں دا سگا بیٹا عمر ابن سعد کربلا دے میدان اندر وہ دنیا دے مال واسطے دنیا دی دولت واسطے دنیا دے پیسے تے اقتدار واسطے انہیں میرے نبی دی آل دی دشمنی کی تھی یزید تے نام لیا میرے نبی دی آل دی دشمنی کر دے پیا باپ جنتی ہے پتر جہنمی بن گیا وجہ کی ہے گلیال تے مکنی ادھر صحابی دا بیٹا جنتی باپ دا پتر جہنمی بن گیا ہے ادھر ہور دے باپ نو کوئی نہیں جاندا ہور نو کوئی نہیں جاندا ہور دے باپ نو کوئی نہیں جاندا مگر یزیدی فوج دا سپاہ سالار میرے نبی دی آل دا غلام بنیا سینے وچ حسین دی محبت آ گئی اے جہنمیاں دی فوج وچوں ہور نکلیا تے جنتی بن گیا وجہ کی ہے نمازاں روزیاں نال نہیں گلیال تے مکنی جنت تے جہنم دی گل آلت مکنی تو سامنے یہ کر پیغام دینا پیا یاد رکھیا جے نبی دی ہر نسبت دا احترام کریا جے میرے نبی دے نال بھی پیار نبی دے صدقے نبی دی ازواج دا بھی احترام نبی دی اجداد دا بھی احترام میرے نبی دی اصحاب دا بھی احترام میرے نبی دی آل دا بھی احترام کریا جے جن نے میرے نبی دی آل دی دشمنی کی تھی وہ یزید بنیا وہ شمر بنیا وہ خولی بنیا وہ ابن زیاد بنیا وہ عمر ابن سعد بنیا میں جلا نبی دی آل دے دشمنی کرنے والا امام حسن رضا بریلوی فرما دینے اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت
اسی نبی دی اول دے دشمناں تے کل وی لعنت، نبی دی اول دے دشمناں تے اج وی لعنت. کوئی خولی شمر ابن زیاد، کوئی یزید جن نے میرے نبی دی اول تے ظلم کیتا، اسی سارے نو لعنتی سمجھنے ہاں. اسی یزید دے پیروکار نہیں، اسی حسین ابن علی دے غلام ہاں. اسی اج وی حسینی ہاں. اسی رب دی بارگاہ دعا کرنے ہاں یا رب العالمین جدوں ساڈی موت آوے ساڈے سینے وچ نبی دی اول دا پیار ہوے. زندہ بھی حسینی رہیے، جائیے بھی حسینی دنیا دے اتوں. ترج کرنا پیا دشمنان نے آلے نبی نے میری نبی دی آل دی دشمنی کی تھی. یزید تخت سنبھال کے میرے امام کو بیعت منگدا ہے پیا. میرے امام علی مقام نے فرمایا اوے میں پلیتاں دی بیعت نہیں کرانگا، میں نبی دا پاک نبی دا بیٹا، پاک زہرا بطول دا بیٹا، میں پاک علی دا پتر ہاں، میں پاک حسن دا ویر ہاں. میں پلیتاں دے نام نہیں چلاں گا تاکہ میرے نانے نبی دی امت نو پتہ لگ جائے. وہ یزیدیاں دے نال نہیں جائیدہ، زانیاں شرابیاں ملوناں دے نال نہیں جائیدہ. ہمیشہ یاد رکھیا جے نبی دی آل دی غلامی کریا جے. میرے امام نے انکار فرمایا، یزید نے پیغام کھلیا اے حسین اگر یہ بیعت نہ کیتی پھر شہادت واسطے تیار ہو جا. میرے امام علی مقام نے فرمایا بالکل میں تیار ہاں. میرے نانا نبی نے مینوں شہادت دیاں خبراں دتیاں ہویاں نے، میری ماں سیدہ نے مینوں صبر سکھایا ہویا ہے، میرے بابا علی نے مینوں تلوار چلانی سکھا دیتی ہے. میں اپنے ویر کو سخاوت لے کے آیا ہاں. اج میں کیا ہر چیز قربان کر دیاں گا، بچے قربان کر دیاں گا، میں اپنا خاندان قربان کر دیاں گا. اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے. لٹی جائے پویں جوت حسین دی، اج نانے دا زندہ اسلام رہ جائے. میرے امام علی مقام اب میں نے شہادت شروع کر لیا جی. تو سامعین جی وقار عرض کرنا پیا میرے امام علی مقام نے انکار فرمایا. آخر وقت آ گیا جدوں میرا سید مدینہ طیبہ چو نکلدا ہے پیا. مسلماناں کیویں دساں اپنے علاقے نو چھڈنا کتنا مشکل ہوندا ہے، مگر میرے امام نے اپنے نانے نبی دے مزار تے سلام کیتا. سیدہ دی بارگاہ چ سید زادیاں بھی حاضری دے رہیاں نے. حضرت امیر حمزہ نو سلام کر کے نبی دی اول مدینہ طیبہ چھڈ کے نکل دی ہے پئی. چلدیاں مکے پہنچے نے. میرے امام نے حج نو عمرے وچ بدلیا. چلدیاں ایک میدان آیا، چٹیل میدان آیا. میرے امام دی سواری رک گئی. میرے سید نے فرمایا اے کیڑی جگہ وے؟ جواب آیا اینو کربلا آندے نے. میرے امام سواری تو اترے، مٹی پگڑی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے، یو مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دتی سی. میرے امام نے حکم فرمایا ایتھے خیمے لا دیو، ایتھے میرے نبی دی اول ذبح ہوے گی. سیدہ زہرا دے پتر تڑپ دے رہن گے، ایتھے نبی دی اولاد قربان ہوے گی. مگر نبی دے دین دے پرچم نو بلند کرن گے. سیداں دے خیمے لگ گئے، مذاکرات یزیدیاں نال ناکام ہو گئے. 7 محرم دا دن آیا، نبی دی آل تے پانی بند ہویا. 10 محرم دا سورج طلوع ہویا. میرے امام نے خطبہ ارشاد فرمایا پہچانو میں کون ہاں؟ میں کوئی عام بندہ نہیں، میں نبی دا نواسا ہاں. زہرا دی گود وچ پلن والا حسین ہاں. میں علی دا پتر ہاں. میں جنت دے جواناں دا سردار ہاں. میں او حسین ہاں جڑا نبی دے کندھیاں تے سوار ہو کے زلفے واللیل پکڑ کے سواری کرنا تھا. مگر دنیا دے کتے درم و دینار دے بیٹیاں نو کوئی سمجھ نہیں آئی. دنیا دے مال واسطے نبی دی آل دا حق بھول گئے. سیداں دا احترام ختم ہو گیا. انہاں کیا حسین بیعت کرو. میرے امام نے پھر انکار فرمایا. انتہائی تصور تو کم لینا. مسلماناں شہادتاں شروع ہو گئیاں. کدی ماں حضرت حرجان نثار ہوندے نے، کدی وہب بن کلبی قربان ہوندے نے، کدی حبیب ابن مظاہر جان دیندے نے پے، کدی علی اکبر دے سینے وچ برچھیاں وجدیاں نے، کدی امام قاسم تڑپ رہے نے، کدی غازی عباس دے بازو قلم ہوندے نے پے، کدی ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جام شہادت نوش کر دینے پے. تسی حیران ہو گے کربلا دے میدان اندر یہ
ابو بکر عمر عثمان کون نے؟ یہ بھی حیدر کرار دے بیٹے نے. مولا علی نے اپنے پتراں دے نام نبی دے صحابہ دے ناماں تے رکھے نے. کوئی اج دشمن دے نام تے پتراں دے نام نہیں رکھدا. میرے علی نے صحابہ دے ناماں تے اپنے پتراں دے نام رکھ کے دسیا اوے میں علی نبی دے صحابہ نال پیار کرنا وا. اور حضرت عثمان بن علی اور غازی عباس سگے بھائی نے. غازی عباس ام البنین دے بطن وچوں نے. حضرت عثمان و غازی عباس سگے بھائی نے. کربلا وچ جڑے 72 تن قربان ہوئے نے انہاں دے ناماں نو پڑھو وچ تانوں ابو بکر بن علی دا نام ہی نظر آئے گا, عمر بن علی, عثمان بن علی دا نام ہی نظر آئے گا. اسی نبی دے غلام سنی, اسی نبی نو بھی مننے ہاں, اسی علی نو بھی مننے ہاں, اسی علی دی ساری اولاد نو بھی مننے ہاں. ابو بکر بن علی, عمر بن علی, عثمان بن علی جامع شہادت نوش کر رہے نے. مسلماناں کیویں دساں میرے نبی دی اول جبا ہوندی ہے پئی. آخر علی امام علی اصغر دے گلے وچ تیر لگا. 3 دن دے ترائے سید ہویاں سب دیاں خشک زباناں. 3 دن دے ترائے سید ہویاں سب دیاں خشک زباناں. پھر بھی ود ود جانا دتی انہاں غازیاں شیر جوانا. تے بیت یزید قبول نہیں کیتی تقیال نبی دیاں شانہ. اوے اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ. پتراں پتیجیاں دے لاشے میرا سید چک کے لے آندا ہے پیا. اوے جدا ایک پیرا ٹر جائے اونوں کئی دن ہوش نہیں آندی. جدا جوان پتر ٹر جائے او پیو کملا ہو جاندا ہے. میرے علی دے پتر نو سلام ہے, ایتھے ایک ویر دا لاشا نہیں چکیا. میرا حسین بار بار جاندے نے, کدی علی اکبر دا لاشا پتر دا, کدی پتیجے قاسم دا لاشا, کدی اونوں محمد دا لاشا اٹھا کے لے اوندے نے. اوے پتراں پتیجیاں ویراں دے لاشے میرا امام چکدا ہے پیا. جدوں سارے شہید ہو گئے میں انتہائی اختصار تو کم لینا. واری علی دے پتر دی آ گئی. میرا سید تیاری فرماندے نے پے خیمے دے اندر علی دا پتر کدی جڑا اپنا ماما شریف بن دے نے ذوالفقار حیدری پکڑ دے نے. اوے اج وی جدوں باپ گھروں ٹرن لگدا ہے تھیاں کول کھڑیاں ہوندیاں نے, پوچھدیاں نے ابو جی کتھے چلے ہو, ابو کدوں آؤ گے, ابو جی مینوں دسو تے صحیح کوئی شے دی ضرورت ہے میں سامان بن دیواں. مگر حسین دی شہزادی میری سیدہ سکینہ خیمے چ بیندیاں نے. میرا باپ تیار ہوندا ہے پیا. اوے تھیاں تے سوال کردیاں نے ابو جی کتھے چلے ہو, کدوں آؤ گے. اوے علی دی پوتری سوال نہیں کردی کیونکہ سیدہ جان دی ہے میرا باپ بھی اوتھے جا رہا ہے جتھے غازی عباس چاچو چلے گئے, جتھے علی اکبر ٹر گئے, جتھے میرے امام قاسم چلے گئے نہیں. شہزادی دیاں اکھاں وچ آنسو نے. میرے امام نے ویکھیا اے شہزادی رو رہیاں نے. جدوں تھیاں روون اے باپ دا جگر پھٹ جاندا ہے. جدوں دھیاں روندیاں نے کوئی باپ نہیں جڑا گھروں تھی روندی چھڈ کے نکل آوے. اوے یا اللہ تینوں سیداں دا واسطہ ہی کسے دی دھی نہ روے, کسے دی بہن نہ روے. میرے مولا تینوں سیدہ زہرا دیاں دھیاں دا واسطہ ہی سب دیاں بیٹیاں بہناں مولا گھراں چ آباد رہون. میری شہزادی رو رہیاں نے. میرے امام نے جدو تینو ویکھیا میرا سید زمین کربلا تے بیٹھ گئے نے. شہزادی نو سینے دے نال لایا. اوے جتھیاں جدو باپ دے سینے نال لگ دیاں نے باپ آرام کر محسوس کر دے نے. میرے سید نے متھا چومیا, فرمایا شہزادی کیوں رونی ہے. عرض کی تھی ابو جی کیویں نہ رواں, مینوں پتہ ہے جس سفر تے تسی جا رہے ہو ایتھوں کدی کوئی واپس نہیں آیا. میرا
میرے ویر ٹر گئے، میرے چاچو عباس چلے گئے، میرے ابو جی تسی بھی جا رہے ہو، پر میں ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں۔ میرے امام نے فرمایا شہزادیے کی مسئلہ پوچھنا ہی؟ عرض کی تھی ابو جی مینوں اے دسو لوکی یتیم کینوں آندے؟ میرے امام نے فرمایا نہیں شہزادیے تھوڑی دیر ٹھہر جا، سکینہ تو یتیم ہونے والی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے امام نے فرمایا شہزادی تھوڑی دیر انتظار کر لے، تینوں مسئلے دی سمجھ آ جائے گی۔ وہ یتیم کنوں آندے نے؟ میرے امام نے شہزادی نو صبر دا درس دیتا۔ مسلماناں کیویں دساں وہ جدوں تینوں چھڈ کے میرا سید نکلی آئے۔ میرے امام نے شہزادی نال پیار کیتا۔ امام زین العابدین نو نصیحتاں فرمائیاں تینوں جان دی اجازت نہیں، مگر زین العابدین تیرے نال علی دیاں تیاں ہونیاں نے، تیرے نال پردے داراں ہونگیاں، انہاں دے پردے دا خیال کری۔ پھر میرے امام سیدہ شہر بانو نو فرمایا لے شہر بانو الوداع، الوداع تیرا حسین جا رہا ہے۔ شہر بانو قدماں وچ گر گئیاں، عرض کر دیا نے آقا مینوں ہی دسی جاؤ۔ اے جدوں بیبیاں اجڑ دیا نے پیکیوں اجڑن سورے ٹر جاندیاں نے، سورے اجڑن پیکے ٹر جاندیاں نے۔ آقا مینوں اے دسو میں کیڑے پاسے جاواں؟ میرے امام نے فرمایا سے شہر بانو تو حق ادا کر دیتا ہے، جدا کوئی نہ ہووے او دا اللہ تے اللہ دا رسول۔ میرے امام علی مقام نے سیدہ شہر بانو نو بھی دلاسا دیتا۔ میرا سید پھر ایک خیمے وال جا رہا وے، ایک دا خیمہ میں علی دیاں دھیاں دا خیمہ ہے، اے سیدہ ثانی زہرا زینب سلام اللہ دا خیمہ میں، اے ام کلثوم دا خیمہ میں۔ میرے امام داخل ہوئے، سید زادیاں کھڑیاں ہو گئیاں، ویر دا چہرہ دیکھ کے عرض کر دیا نے ویرا سانو لگدا تو ہی جا رہا ہے۔ فرمایا ہاں سید زادیو تہاڈا ویر بھی جا رہا وے، اے میرے واسطے دعا کرو۔ جدوں پھرا نکلدے نے پہنا دعا کر دیا نے یا اللہ میرے ویر دی خیر ہوے، یا اللہ میرا ویر سلامت رہ جائے، یا اللہ ویر نو کوئی نقصان نہ ہوے۔ میرے امام نے جدوں فرمایا سید زادیاں اے میرے امام نال پیار کر دیا نے، عرض کیتی ویرا اج دعا سا نہیں کرنی، اج دعا تو کر دے۔ اے اج کی تیرا امتحان ختم ہون والا ہے، ساڈا امتحان شروع ہون والا ہے، تھوڑی دیر گزرے گی حسین تیری شہادت ہوئے گی۔ اے علی دی تھی نو پیرا دینا پہ جائے گا، اے علی دی تھی ویرا تے پراواں دے لاشیں اکٹھی کر دی رہے گی، حسین تیرا امتحان مکن والا ہے، اے علی دی تھی دا امتحان شروع ہون والا ہے۔ اے تھوڑی دیر بعد خیمیاں نو یکا لگڑ گیا، سامان لٹیا جائے گا، پھر کدی دمشق دے بازار اوڑ گئے، کدی شام دی گلیاں اوڑ گیا۔ میرے امام نے دلاسا دیتا، فرمایا علی دیو بیٹیو صبر کریو جے۔ میرا سید پھر جدوں نکل دے نے مختصر کرنا میرے امام نے حجت تمام کی تھی، مگر لائناں نو شرم نہیں آئی، تیراں دے می پہ گئے، نیزیاں دیاں نیاں سدیاں ہوئیاں، تلواراں چل دیاں نے۔ میرے امام نو ایک آخر تیر پیشانی مبارک تے لگا، میرا سید زمین کربلا تے گر گئے۔ میری سیدہ نے خیمے وچوں ویکھیا، اے جدوں ایک گھوڑا نکل رہا ہوے جدی پشت تے سوار کوئی نہیں، میری سیدہ نے سیدہ زینب نے سیدہ سکینہ نو بلایا، پیار کیتا۔ سیدہ سکینہ عرض کر دیا نے پھپھو امی میں مدینیوں چلیا، میں 3 دن دی پیاسی ہاں، مینوں بڑیاں مصیبتاں برداشت کرنیاں پیاں نے، مگر پھپھو امی تساں انج میرے نال پیار نہیں کیتا جویں ہن پیار
پیار کر دیو پہ فرمایا نہیں سکینہ تھوڑی دیر پہلے ابو کو مسئلہ پوچھنی جائے ابو جی یتیم کنو آندے نے فرمایا میری سیدہ نے سکینہ ہووے تیرا باپ سواری ڈگ پیائی تیرے بھی میرے ویر دی سواری خالی ہو گئی اوے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی اوے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردے زینب بچھڑ گئی اوے مدینے شہر دے میں تفصیل وچ نہیں جاندا بس آخری پیغام سن لو حالت کربلا وچ کی ہے مدینے شہر دے پتن اتوں ایک بیڑی ٹھل دی ڈٹھی کربل دی کروندی بیڑی وہ لوگوں صحیح سلامت ڈٹھی وچ کربل دے آکے لوگوں وہ بیڑی ہو گئی پٹھی ساری دنیا وہ ساری دنیا نال سکھاں دے بسدی ایک پین حسین دی لٹی میرے امام علی مقام امام حسین علیہ السلام کی شہادت ہوئی مگر پیغام حسین یہ ہے فکر حسین یہ ہے لوگوں یہ جوانی یہ مال یہ دولت یہ اولاد ناچنے گانے کے لیے نہیں ہے یہ مصطفیٰ کے دین کے لیے ہے نبی کے دین سے وفا کرو جو آل رسول کا ماننے والا ہے وہ حسینی کردار ادا کرے ہر چیز سے مقدم میرے نبی کا دین ہے نہ یزید کا وہ ستم رہا نہ وہ ظلم ابن زیاد کا جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا اللہ ہم سب کو نبی کی آل کی غلامی نصیب فرمائے وما علیہ الا البلاغ المبین مہر لیاقت صاحب کے ان کے لیے مہر لیاقت صاحب کے لیے مرحوم کے لیے دعائے مغفرت کی جو ہے وہ اپیل ہے گزارش ہے میں دعا کرتا ہوں اللہ پاک بالخصوص مہر لیاقت صاحب اللہ نبی کی آل کا صدقہ ان کی بخشی فرمائے اللہ تمام امت کی بخشی فرمائے اللہ پاک حضرت خواجہ امید الدین سیالوی رحمۃ اللہ تعالی علیہ اللہ ان کے درجات کو بلند فرمائے اللہ میرے والد کریم کے فیض کو قیامت تک جاری و ساری فرمائے آمین بجاہ النبی الکریم محفل ابھی جاری ہے بیان بھی ہوگا اور ثنا خان بھی ہیں کیونکہ میں نے 10 بجے کا وقت تھا کچھ ویسے لیٹ ہوا تو ابھی میں نے واپس ہی پہنچنا ہے میں اجازت لوں گا اللہ آپ کو سلامت رکھے وما علیہ آمین